اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ، فرمایا اور نماز قائم کرو، زکوٰۃ ادا کرو اور رکوع کرن والے دے نال رکوع کرو۔ دوستن عزیز، خلاق عالم نے وَأَقِيمُوا الصَّلَاةَ اور نماز قائم کرو، اس تو پہلی آیات دے اندر یہودیاں نو ایمان لیاون دا حکم فرمایا، پھر انہاں نو حق نو باطل دے نال ملانے اور نبی علیہ الصلوۃ والسلام دی نبوت دے دلائل چھپان تو منع فرمایا۔ ہن انہاں دے سامنے او شرعی احکام کیتے جا رہے نے جڑے ایمان قبول کرن تو بعد انہاں دے تے لازم نے۔ چنانچہ فرمایا کہ اے یہودیو، تسی ایمان قبول کر کے مسلمانہ دی طرح 5 نمازاں انہاں دے حقوق اور شرائط دے نال ادا کرو، اور جس طرح مسلمان اپنے مالاں دی زکوٰۃ ادا کردے نے، اسی طرح تسی بھی اپنے مال دی زکوٰۃ ادا کرو، اور میرے حبیب صلی اللہ علیہ وسلم اور انہاں دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے نال بجماعت نماز ادا کرو۔ سامعین محترم، اس آیا کریمہ دے اندر جماعت دے نال نماز ادا کرن دی ترغیب بھی ہے، اور حدیث دے اندر جماعت دے نال نماز ادا کرن دے کثیر فضائل بیان کیتے گئے، جس طرح کہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ آپ تو روایت ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جماعت دے نال نماز پڑھنا تنہا نماز پڑھن تو 27 درجے زیادہ فضیلت رکھتا ہے۔ اس حدیث مبارکہ نو بخاری شریف دے اندر کتاب الاذان باب فضل الصلاۃ الجماعت دے اندر نقل فرمایا کہ ایک بندہ وہ اکیلا نماز پڑھتا ہے، ایک جماعت دے نال ادا کرتا ہے، اللہ تعالیٰ اس نو 27 درجے زیادہ ثواب عطا فرماندا ہے جیڑا جماعت دے نال نماز ادا کرتا ہے۔ دوسری حدیث مبارکہ شعب الایمان دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے غلام حضرت حمران رضی اللہ تعالیٰ عنہ تو روایت ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جس بندے نے کامل وضو کیتا پھر فرض نماز واسطے چلا اور امام دے نال نماز پڑھی، اس دے گناہ اللہ تعالیٰ بخش دے گا۔ وضو کامل کیتا ہے، گھروں نماز دے ارادے دے نال چلے ہے، اور فرمایا کہ امام دے نال انہیں نماز پڑھی، اللہ تعالیٰ اس دے گناہوں نو بخش دے گا۔ اور ابو داؤد شریف دے اندر کتاب الصلاۃ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ روایت کردے نے، فرمایا کہ حضور پر نور شافی یوم نشور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا بندہ اچھی طرح وضو کر کے مسجد نو جائے اور لوگاں نو اس حالت وچ پائے کہ وہ نماز پڑھ چکے نے، تو اللہ تعالیٰ انہوں بھی جماعت دے نال نماز پڑھنے والے دی مثل ثواب دے گا، اور اس دے ثواب وچوں کچھ کم نہ ہوئے گا۔ فرمایا کہ بندہ گھروں ارادہ لے گیا میں جلد از جلد مسجد پہنچا نماز پڑھا، لیکن فرمایا کہ اندے رستے وچ آندے ہیں یا وضو کردے ہیں یا کسی امر دی وجہ تو انہوں جماعت تو نہیں مل سکی، لیکن نمازی جو بیٹھے سن اپنی حالت دے اندر، یعنی نماز پڑھ کے فارغ ہوئی نے، وہ داخل ہویا ہے، انہیں کہا چلو نماز تو نہیں ملی ہن پڑھ تو لواں، لیکن کوشش کرتا رہا، فرمایا انہوں بھی جماعت دے نال نماز پڑھن دا ہی اللہ ثواب عطا فرمائے گا، انہیں کوشش کیتی ہے، لہذا اللہ تعالیٰ جو ہے اس نے ثواب جماعت دے نال نماز دا جو ہے وہ ادا فرمائے گا، کیونکہ اللہ تعالیٰ نے واضح طور پہ فرمایا وَرْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ، رکوع کرن والیاں دے نال رکوع کرو۔ خلاق عالم نے ارشاد فرمایا رکوع کرن والیاں دے نال رکوع کرو، اس تو مراد یہ ہے کہ نماز جو ہے جڑی جماعت ہو رہی ہے تو انہاں دے نال نماز ادا فرماؤ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ تو روایت ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا منافقین دے ہوتے سب تو زیادہ بھاری عشاء اور فجر دی نماز ہے، وہ جان دے اس دے اندر کیا ہے، تو فرمایا گھسیٹ دے ہوئے وہ پہنچ دے، بے شک انہوں نے ارادہ کر لیا ہے کہ نماز قائم کرن دا حکم دوا، اور پھر کسی نے حکم فرماوا کہ لوگ نماز پڑھان، میں اپنے ہمراہ لوگاں نو کچھ لوگاں نو لواں جنہاں دے کول لکڑیاں دے گٹھے ہون، انہاں دے کول لے کے جاواں، اور فرمایا کہ جڑے نماز تے حاضر نہیں نہ ہوندے انہاں دے گھراں نو میں اگ لگا دواں۔
رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارادہ فرمایا اگر یہ بندے جان لیندے نا کہ عشاء دی نماز اور فجر دی نماز دی حقیقت کیا ہے، فرمایا کہ کدی نماز نہ چھڑ دے، کسیٹ دے ہویا بھی نماز تے پہنچ دے۔ اگر یہ بندے جان لیندے، حدیث مبارکہ ہے مسلم شریف دے اندر، حدیث مبارکہ کتاب المساجد باب فضل صلاۃ الجماعت دے اندر حدیث مبارکہ موجود ہے۔ تواڈے اور میرے آقا لجپال نبی دا فرمان ہے، فرمایا بندے اگر عشاء دی نماز تے فجر دی نماز دی یہ فضیلت جان لیندے تے ایک گھسیٹ دے ہوئے بھی مسجد دے اندر پہنچ دے، کدی نماز انہوں نہ چھوڑ دے۔ اسی عشاء دی نماز نہ وڈی ہے، رہن دو جی، پڑھی نہیں جاندی، رہن دو۔ اکثر اوقات انج ہی ہوندا ہے، راتی ماشاءاللہ ساڈے 3 بندے سن، 4 عشاء دی نماز ٹائم 4 بندے، باقی سارے پنڈ ہی سن نا جی، ہاں جی۔ اونج راتی 12-1 بجے تک بندے ہی بندے نظر آتے ہیں جناب، راتی میں تے ویندا رہا تو اس ٹائم 3-4 بندے عشاء دی نماز ٹائم، رسول اللہ فرماندے نے اگر بندے عشاء دی نماز دی حقیقت نو سمجھ لون نا تو اے اپنے آپ نو اگر چل بھی نہیں نہ سکدے تو گسیٹ کے آ کے مسجد اندر نماز پڑھن۔ اور فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ میرا دل کردا ہے میں کچھ لوگوں نو اپنے نال لواں اور انہوں نے کہاں کہ لکڑیاں اپنے نال رکھو۔ فرمایا میں لوگوں نو تلاش کراں نماز دے ٹائم، ادھر نماز دا ٹائم ہوئے تو جڑے لوگ اپنے گھراں وچ موجود ہوئے نا میں انہوں دے گھراں نو اگ لگا داواں، یعنی اگ لگا داواں۔ حضور رحمت للعالمین نے، رحمت للعالمین آقا دا تو کام ہے رحمت، تو اگ رحمت دا کام تو نہیں، تو غصے والی بات ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں نہیں چاہتا کہ میرا امتی جو ہے جہنم دی اگ دے اندر سڑے، میں انہوں خود جو اگ لگا کے انہوں دنیا دی اگ دے اندر جلا دواں، ان دی سزا ہے۔ تو یار دیکھو اگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم جو ہے اتنے غصے دا اظہار فرما رہے ہیں اور اتنی سزا مقرر کر رہے ہیں تو پھر نماز دے اندر کتنی اہمیت ہے، کتنی نماز جو ہے اہم چیز ہے۔ اگر اسی نماز نہیں پڑھتے تو دیکھو ساڑیاں اے میرے سامنے حدیث مبارکہ ہے اور اے مسلم شریف دی حدیث مبارکہ ہے، حضور فرماندے نے میں ان دے گھراں جا کے اگ لگا دوں، رحمت للعالمین آقا ہو کہ اتنی بڑی سزا تجویز کر رہے ہیں، ان مطلب ہے کچھ تو ہے نا، کچھ تو ہے۔ پھر نماز دے متعلق اتنی سختی، رسول اللہ فرماندے نے میں لوگوں نو ویکھاں گھراں دے اندر نماز دا ٹائم ہوئے لوگ گھراں وچ ہون، میں انہاں دے گھراں نو جلا کے رکھدا واں، تے کیا وہ بندے امید رکھ سکتے نے نماز دا ٹائم ہوئے گھر وچ ستا رہے، نماز دا ٹائم ہوئے گھر بیبیاں نو مشورے دیندا رہے، تو کیا اس گھر دے اندر برکت آ سکتی ہے جتھے مصطفیٰ رحمت للعالمین جو ہے اس گھر نو ویکھن تے راضی نہیں؟ حضور فرمان میں انہوں جلا دواں، انہوں ساڑ دواں لکڑیاں دے نال، فرمایا انہوں جلا کے اگ لگا دواں۔ تو جتھے رسول اللہ جس گھر نو اگ لگان دے معاملہ اختیار فرمانے نماز نہ پڑھیں تو کیا اتنے رحمت آ سکتی ہے، برکت آ سکتی ہے؟ تو میرے نبی دے غلامو رحمت اور برکت تب بھی آئے گی نماز دا ٹائم ہوئے، بیبیاں نے گھراں وچ مصلے بچھائے اور مرد مسجد اندر حاضر ہوئے ہون، تب اللہ تعالیٰ دی رحمت اور اللہ دی برکت جو ہے وہ حاضر ہو سکتی ہے۔ میرے نبی دے غلامو بزرگان دین دے نزدیک با جماعت نماز ادا کرن دی اہمیت اس قدر ہے کہ اس دا اندازہ انہاں 2 حکایات تو لگایا جا سکتا ہے۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے باغ دی طرف ایک دفعہ تشریف لے گئے، جدو واپس آئے تو لوگ نماز عصر ادا کر چکے نے، یہ دیکھ کے آپ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ارشاد فرمایا انا للہ و انا الیہ راجعون، نماز فوت ہوئی، آپ دی نماز فوت ہوئی تو آپ کی فرما رہے ہیں انا للہ و انا الیہ راجعون، قضا نہیں ہوئی، جماعت ہو چکی۔ آپ گئے نا باغ وال، جدو واپس آئے تو وہ کیا جماعت مکمل ہو گئی ہے، آپ حاضر ہوئے، آپ نے فرمایا انا للہ و انا الیہ راجعون کہ میری نماز جماعت تو فوت ہو گئی ہے، اور پڑھیا اور ارشاد فرمایا لوگوں میری عصر دی نماز فوت ہو گئی ہے، لہذا تسی سارے نمازی گواہ ہو جاؤ، تسی سارے نمازی گواہ ہو جاؤ کہ میں اپنا باغ مساکین دے اوتے صدقہ کر رہا ہاں تاکہ اس بات دا کفارہ ادا ہو جاوے۔ فرمایا میرا جڑا باغ ہے نا وہ میں مسکیناں دے اوتے خرچہ کر رہا، صدقہ کر رہا ہاں تاکہ میرا جو ہے نا یہ جماعت فوت ہون دا کفارہ وہ ادا ہو جائے۔ اور سامعین محترم ایک اور حکایت جو ہے حضرت حاتم اسم رحمت اللہ تعالی علیہ فرماندے نے ایک مرتبہ میری باجماعت نماز فوت ہو گئی تو فرمایا حضرت ابو اسحاق بخاری رحمت اللہ تعالی علیہ دے علاوہ کسی نے میری تعزیت نہ کی تھی، یعنی نماز میری فوت ہوئی نا باجماعت
میں نمازیاں دے نال نماز پڑھی، لیکن جدو نمازی نماز پڑھ چکے سن اس تو بعد میں نماز پڑھی، پھر میں نمازیاں دے نماز پڑھن تو بعد جدو میں نماز پڑھی نا تو حضرت ابو اسحاق بخاری نہ میرے قریب ہے، مینوں کہندے نے یار بڑا افسوس ہویا ہے تیری اج جماعت دے نال نماز نہیں ہوئی، تو اج کلا پہ نماز پڑھنا ہے، میری اج جماعت دے نال تیری نماز نہیں ہوئی، افسوس کیتا۔ فرمایا اللہ دی قسم ہے اگر میرا بچہ فوت ہو جاندہ نا تو مینوں اتنا افسوس نہیں سی ہونا جنہ میرا نماز دے فوت ہونے تے افسوس ہویا۔ یعنی کس قدر جو ہے حکایت ہے، کس قدر بزرگان دین دا عقیدہ پختہ، اور فرماندے نے میری نماز فوت ہو گئی ہے، ایندا مینوں افسوس زیادہ ہے، میرا بچہ فوت ہو جانا میرے اس طرح افسوس اس دا نہیں ہونا۔ تو فرمایا میرا بچہ فوت ہو جانا تو 10,000 تو زیادہ افراد میرے نال تعزیت کر دے، کیونکہ لوگوں دے نزدیک جو ہے دینی نقصان دنیاوی نقصان تو کم تر ہے، فرمایا ساڑھے نزدیک جو ہے دینی نقصان زیادہ ہے، دنیاوی نقصان تھوڑا ہے۔ اگر دنیا دا نقصان ہو جائے تو کوئی مسئلہ نہیں ہے، اگر دین دا نقصان ہو جائے تو فرمایا بہت جو ہے ساڑھے واسطے نقصان زیادہ کم ہے۔ تو دیکھو یار کتنا نماز دے نال، کتنا جماعت دے نال انہوں نے پیار کیتا۔ اسی جان بوجھ کے نماز چھوڑ دینے ہیں، ایویں تھوڑا جہا کام ہوئے نماز چھوڑ دیتی، نماز دا ٹائم ہویا ساڑھے کپڑے خراب ہو گئے، نماز دا ٹائم ہو گیا ساڑھے جناب مہمان آ گئے، نماز دا ٹائم ہو گیا سانو کوئی نہ کوئی شیطان نے جناب ورغلا دیتا، انہاں تو کم ہے نا کہ نمازی نماز نہ پڑھ۔ دیکھو نماز دی اتنی فضیلت، اور پھر نماز بجماعت دی اتنی فضیلت، اتنا جو ہے ایک حضرت عبداللہ ابن عمر جو ہے آپ باغ جو ہے پورا وہ اس دے کفارہ دے اندر ادا کر رہے ہیں کہ میری نماز دا کفارہ ادا ہو جائے، اور دوسرے وہ بزرگ فرما رہے ہیں کہ میرا بچہ فوت ہو جانا تو مینوں افسوس نہ ہوندا، میری نماز فوت ہو گئی ہے تو مینوں افسوس ہو رہا ہے۔ تو فرمایا کہ لوگ اگر کوئی فوتگی ہو جائے تو لوگ افسوس کر دیں کہ تیرا بچہ فوت ہو گیا یار، پاویں تو میرے نال نہیں بولدا تو پر مینوں بڑا دکھ ہویا ہے۔ تو فرمایا تسی ایک دوجے دل نماز دا بھی افسوس کریا کرو، جڑا نمازی نہیں نا اون تے رحم کریا کرو کہ پتہ نہیں اللہ پاک انہاں تے کتنا کو ناراض ہے، انہوں انی بھی توفیق نہیں ہے کہ مسجد کے اندر آوندا ہے۔ رب دی کتنی کو ناراضگی ہے، نماز پڑھ قبل اس تو کہ تیری نماز پڑھی جائے۔ اگر انسان نماز نہیں نہ پڑھے گا تو ایک وقت آئے گا کہ ان دی نماز لوگ پڑھنے واسطے اکٹھے ہو جان گے، اسی انہاں جنازہ پڑھ لیں گے، اگر انہوں نماز دی توفیق نہیں ہوتی تو انہوں اٹھا کے ان دا جنازہ پڑھیا جائے گا۔ تو انہوں چاہیے نا دنیا دے اندر رہ کے اپنی زندگی ایویں دی گزارے کہ وہ نماز دا پابند ہوئے، نماز دا شوقین ہوئے، نماز دے نال انہوں محبت ہوئے، مسجد دے نال انہوں محبت ہوئے، اللہ دے قرآن دے نال انہوں محبت ہوئے۔ کل بھی تسی احباب نے سنیا کہ نماز اور زکوٰۃ دے اندر جڑا پورے ادائیگی کرے گا تو اللہ تعالیٰ دی رضا دے نال شامل حال ہوئے گی۔ تو آج بھی جو ہے ساڈا جو روز مرہ دا چل رہا درس اس دے اندر بھی یہی آیا کریمہ آئی کہ نماز دی فضیلت دے متعلق ہے۔ تو نماز دی اتنی شان، اتنی عظمت، اتنا مقام ہے۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تعالیٰ سانو سب مسلمانوں نو نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔